وعلى أمة المصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. قال النبي صلى الله تعالى عليه وسلم: زبيت لي الأرض مشارقها ومغاربها، أو كما قال عليه الصلاة والسلام: صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھ لو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. کہہ لو سارے کہہ لو الصلاة یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نضر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ زوی قصہ مختصر. بلغ العلا بکماله بلغ العلا بکماله کشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. گج کے آنکھو الصلاة یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. حاجت رات پیتے جد رات پیتے سونے رات پیتے سونے نو
آنکھوں ذرا سبحان اللہ. ویسے تے اعلیٰ حضرت نے جو قصیدہ معراج لکھا ہے نا بڑے مشکل الفاظ سن تے میں پھر مولانا محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ آپ نے جو قصیدہ معراج لکھا ہے نا وہ دے چند اشعار منتخب کیتے نے بڑی توجہ نال سنو. جد رات گئی تے سونے رب کول بلا کے ویکھے لیا دن چڑھیا تے کمیلی والے نو دن چڑھیا تے کمیلی سب یار آیا کے ویکھ لیا دن سارے پڑھ لو دن چڑھیا تے کمیلی والے نو سب کہ خالق بھی تانگے ہوئے ترشنے دے مخلوق بھی ترسے دیکھنو خالق بھی تانگے ترسنے نو مخلوق بھی ترسے دیکھنو توجہ کسے کول بلا کے دیکھ لیا کسے کول بلا کے دیکھ لیا کسے سر سے جا کے دیکھ لیا کسے کول بلا کے دیکھ لیا کسے در پہ جا کے دیکھ لیا پھر کہہ لو دن چڑھیا تے کمیلی والے نو سب یار آیا کے دیکھ لیا. اچیا خدرا کو سبحان اللہ. سمجھو کہ مطلوب وے سوتا فرشاتے طالب نو اڈی کا ارشادے طالب تے ایک مطلوب نبی دی ذات مطلوب ہے تے رب طالب ہے. علامہ ظہوری کیاں دے نے کہ مطلوب وے سوتا فرشاتے طالب نو اڈی کا
عرشاں تے جبریل نو کلیا نال ادب جبریل نو کلیا نال ادب سونے نو جگا کے آندا جبریل بھی آیا تے ادب نال آیا آکے نبی نو جگایا قصیدہ بڑا لمبا ہے میں آخری شعر پڑھنا انشاءاللہ کل رات کو پورا کلام پڑھا گے انشاءاللہ اگلا جملہ یہ ہے جبریل آئے فرمایا سونا تیرا محبوب لیٹے ہے تیرا محبوب لیٹے ہے آرام فرمائے کنج جگاواں آواز دیواں کنڈی کھکاواں میں نانا نہ کنڈی تے نہ آواز یا اللہ پھر کی کراں فرمایا تو تے نور ہے تیرے واسطے کیڑا اوکھا ہے وڑ جانا کمرے دے اندر وڑ تینوں کافوری ہونٹ دتے نے جا کے میرے یار دیاں تلیاں چوں ملے خدا تذکرہ علامہ ظہوری رحمۃ اللہ علیہ آپ کی فرماتے ہیں جملے اس قابل توجہ کرنے ہیں کہ تلیاں نے پاک حضور دیاں اج سج کے اکھیاں نور دیا اوے تلیاں نے پاک حضور دیا اج سج کے اکھیاں نور دیا جبریل نے سونے قدماں وچ جبریل نے سونے قدماں وچ سر اپنا جھکا کے جد رات پئی تے سونے نو رب کول بلا کے ویکھ لیا تیرے چڑھیا تے کمیلی والے سب یارا آکے ویکھیا اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام لجپال کریم آقا دی بارگاہ ناز دی اندر عاجزانہ خادمانہ مسکینانہ عاجزانہ پیش کرنے تو بعد گرامی قدر احباب واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں ماہ رجب شریف اور ماہ رجب شریف کے اندر بہت سارے تاریخی واقعات اس ماہ مبارک کے نال منسوب نے لیکن آل سنت واسطے سب تو بڑی گل ہے کہ اللہ نے اس ماہ مبارک کے اندر اور کل آن والی رات کے اندر اللہ رب العزت نے اپنے پیارے حبیب نو آسمان تے بلا کے بے پردہ اپنا دیدار عطا فرمایا سی پہلے قرآنی آیت دا ترجمہ سن لو پھر کچھ لوگاں دے اعتراضات نے دو ترے باتاں عرض کر کے پھر تذکرہ معراج شروع کرنے ہیں انشاءاللہ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا فرمایا پاک ہے وہ ذات
اسرا جن رات نو سیر کروائی بے عبدی اپنے خاص بندے من المسجد الحرام الى المسجد الاقصى رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا او مسجد اقصی جدے آلے دوالے اساں بڑی برکتاں رکھیاں نے بڑی رحمتاں رکھیاں نے انہو هو السمیع البصیر فرمایا رب او وے جڑا سندا بھی ہے تے جڑا ویندا بھی ہے۔ اس آیت دا سادہ تے سوکھا دے ترجمہ ایک حدیث پاک میں پڑھی، نبی علیہ السلام نے فرمایا زوبیت لیل ارض مشارقها و مغاربها۔ حضور نے ایسے آیہ مبارکہ دی تشریح دے اندر امام الانبیاء نے فرمایا لوگوں رب نے زمین میرے واسطے سکیڑ چھڑی چھوٹی کر چھڑی فاصلے کٹا دیتے مشرق تو لے کے مغرب تک پھر مغرب تو لے کے مشرق تک اللہ نے فاصلے میرے واسطے کٹا دیتے۔ میں محمد رات دے تھوڑے دے حصے دے اندر زمین تو چل کے مسجد اقصی تے مسجد اقصی تو پہلا آسمان پہلے آسمان تو ستواں آسمان ستویں آسمان تو سدرۃ المنتہا سدرۃ المنتہا تو شریف الاقلام شریف الاقلام تو حجابات حجابات تو اللہ دا عرش اللہ دے عرش تو عرش اولا تو لامکا جا کے اپنے رب نو سر دیاں اکھاں نال ویکھ کے اپنیاں سنا کے رب دیاں سن کے اپنے رب دا رج رج کے دیدار کر کے رات دے تھوڑے جے حصے دے اندر واپس بھی آ گیا۔ صرف اور صرف میرے نبی دی شان ہے تے میرے نبی دا خاصہ ہے۔ لوگ کی اعتراض کرتے نے پہلی بات ہے کہ فلاسفہ دا ایک اعتراض ہے کہ وہ خود ہی آسمان ایڈا ٹھوس ہے ایڈا سخت ہے ایڈا ڈاڈا ہے آسمان تو جانا تے آونا یہ عقل قبول نہیں کر دی عقل تسلیم نہیں کر دی۔ انہوں بڑا سوکھا جا جواب ہے کہ حضرت جبریل کے نبی دے نوکراں دے حضور دے کسے نو پتہ ہوئے کہ جبریل حضور دے کول کنی واری آئے ٹوٹل جبریل امین میرے آقا دے کول 24,000 مرتبہ آئے۔ کنی مرتبہ 24,000 مرتبہ۔ وہ جبریل نبی دا کمی ہو کے نبی دا نوکر ہو کے حضور دا دربان ہو کے 24,000 مرتبہ جبریل آ بھی سکتا ہے جبریل جا بھی سکتا ہے جے نوکر دی شان ہے تے پھر آقا دا مقام کی ہوئے گا۔ ادو کسی نو آسمان سخت ٹھوس نظر نہیں آیا لیکن جدو نبی نے آمد و رفت دی واری آئی تو فرمایا بھائی یہ کیسے ممکن ہے جی آسمان پھر کہتے ہیں جی عقل نہیں مانتی رات کے تھوڑے سے حصے میں کوئی آ سکے کوئی جا سکے۔ پھر ایک اور بات کہتے ہیں جی قرآن پاک نے آکھیا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار 7واں سپارہ اللہ نے فرمایا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار کسے اکھ دی تیری دے اندر کسے اکھ دی پتلی دے اندر اتنی طاقت نہیں کہ رب نو ویکھ سکے۔ جی ایک قرآن ہے قرآن نے آکھیا کہ رب نو کوئی ویکھ نہیں سکتا لہذا پتہ چلے کہ نبی نے بھی رب نو ویکھیا نہیں کہ رب آندا ہے قرآن ہی آندا ہے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار اکھ دے اندر اتنی طاقت نہیں کسے اکھ دی تیری دے اندر اتنی پاور نہیں کہ رب نو ویکھ سکے۔ اس طرح دیو کہ رب نو ویکھیا ہے میں کبھی جی ایک قرآن ہے نا اسے قرآن نے اور بھی بڑا کچھ بیان کیتا ہے اسے قرآن نے اس مسئلے کو اور بھی کھول کے بیان کیتا ہے۔ مثال دے طور پہلے ایک گل سمجھو انسان اسی تسی عام لوگ ہیں نا اسی جننے بھی کم کرنے ہیں ساڑھے کم ہوندے نے دو طرح دے ایک ہوندے نے امور عادیہ ایک ہوندے نے امور غیر عادیہ عادی کم غیر عادی کم مثلا کچھ کم زندگی دے وچ بندہ وہ کردا ہے جیڑی اودی روٹین ہوندی ہے عادت ہوندی ہے روز کرنا ہے روٹی کھانی ہے روز کھانی ہے کپڑے بدلنے نے نہانا ہے جی آنا جانا ہے جی گل بات جی سننا ویکھنا اے نے امور عادیہ جیڑا بندہ روز کم کردا ہے۔ امور غیر عادیہ کیڑے ہوندے نے جڑے کم بندہ روز نہیں کردا کدے کدائیوں لوڑ پیندی ہے جدوں کدے کدائیوں لوڑ پوے تے انہاں کماں وچ واਧੇ گھاٹے عقل دے خلاف بھی ہوندا ہے کدے عقل دے مطابق ہوندا ہے کدے عقل
ਅਕਲ ਦੇ ਖਿਲਾਫ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਤਵੱਜੋ ਕਰ, ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਦੇ ਉਮੂਰੇ ਆਦੀਆਂ ਹੁੰਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਕੰਮ ਉਹਨੇ ਰੂਟੀਨ 'ਚ ਕਰਨੇ ਨੇ, ਰੋਜ਼ ਕਰਨੇ ਨੇ, ਜਦੋਂ ਉਹ ਕੰਮ ਹੋਣਗੇ ਨਾ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕੰਮ ਹੋਣਗੇ ਤੇ ਫਿਰ ਹੋਣਗੇ ਉਮੂਰੇ ਆਦੀਆਂ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਵਾਂਗੇ ਉਮੂਰੇ ਆਦੀਆਂ। ਤੇ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਹੋਵੇਗੀ ਨਾ ਰੱਬ ਵੱਲ, ਤੇ ਰੱਬ ਦੇ ਫਿਰ ਉਮੂਰੇ ਆਦੀਆਂ ਨਹੀਂ, ਉਹ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਰੱਬ ਦਾ ਕਾਨੂੰਨ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ, ਉਹਨੇ ਮਰਨਾ ਹੈ, मौत दा फरिश्ता आएगा, मर जाएगा, ये अल्लाह दा कानून है। सवेरे सूरज चढ़ना है, अल्लाह दा कानून है। शामी डुबना है, अल्लाह दा कानून है। दिन चढ़ना है, कानून है। रात चढ़ना है, कानून है। पौधा लाना ते उगना है, कानून है। पौधा फसल लानी है ते उगनी है, कानून है। फसल नूं फल लगना है, कानून है। ये ओदा कानून है। एक हुंदी ओदी कुदरत। जिवें असीं गैर आदी काम करने आ, कुछ काम ਉਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕਦੇ ਕਦਾਈਓ ਕਰਨੇ ਪੈਂਦੇ ਨੇ, ਉਹ ਹੁੰਦੇ ਨੇ ਗੈਰ ਆਦੀ। ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਬੰਦੇ ਵੱਲ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਹੁੰਦੇ ਨੇ ਗੈਰ ਆਦੀ। ਤੇ ਜਦੋਂ ਹੋਵੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਰੱਬ ਵੱਲ, ਤੇ ਫਿਰ ਉਹ ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ, ਉਹ ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਦਰਤ ਬਣਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਦਰਤ ਬਣਦੀ ਹੈ। ਹੁਣ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕੰਮ ਨੇ ਆਦੀ ਤੇ ਗੈਰ ਆਦੀ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਨਾ? ਇੱਕ ਵਾਰੀ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕੰਮ ਨੇ ਆਦੀ ਤੇ ਗੈਰ ਆਦੀ। रूटीन च करने वाले काम आदि, कदे कदाइयों करने पे तो गैर आदि। ऐसे तरह एक वे रब दा कानून, जिवें सूरज चढ़ना है, सूरज डुबना है, फसलां लाणियां ने, खेतीबाड़ी करनी है, फसल पैदा होवेगी, एक कानून है। लेकिन एक वे रब दी कुदरत, जेड़ा रब गैर आदि काम करे ओनू कुदरत क्या जानदा है। मिसाल दे तौर तवज्जो करो, मसला समझ आ गया। जिथे मैं लियाना चाहंदा सा ना मैं ले आया। बंदा आदि ते गैर आदि काम करदा है। रब दी एक कुदरत हुंदी है, एक रब दा कानून हुंदा है। बंदे नूं मौत आनी रब दा कानून है। बंदे दा सूरज चढ़ना रब दा कानून है। सूरज गुरूब होना रब दा कानून है। फसलां नूं खेतियां नूं फल लगना रब दा कानून है। दरख्त पैदा होके फल बनन ये रब दा कानून है। पर कुदरत की है, जदों बच्चा पैदा होवे ते बच्चे दे पैदा होने वास्ते प्यो दा होना भी जरूरी है, मां दा होना भी जरूरी है। बाप होवे, मां होवे ते फिर पुत्र पैदा हुंदा है। ए वे रब दी कुदरत, ए वे रब दा कानून ते कुदरत ए वे कि रब मरियम विचों बगैर बाप तो ईसा पैदा करवा सकदा है। ओदी कुदरत है। कानून ए वे कि प्यो भी होवे ते मां भी होवे, फिर पुत्र पैदा हुंदा है। कुदरत ए वे रब चाहे ते मरियम विचों बगैर प्यो तो रब पुत्र पैदा कर देवे। इनू अल्लाह दी कुदरत क्या जानदा है। दूसरी मिसाल ले लो, हजरत सालेह अलैहिस्सलाम कौम नूं आख्या भाई अल्लाह नूं मन्नो, उन्होंने कहा नहीं जी हां नहीं मनना। अल्लाहु अकबर कबीरा। भाई की चाहते हो, कोई निशानी दो, कोई मौजज़ा दो, की करना चाहिए जी? फरमाया ऐ आखन लगे ऐ पहाड़ है, इहदे विचों जे ऊंटनी पैदा होवे ते तां असीं तुहानूं नबी मन्नांगे। हुण हज़रत सालेह अलैहिस्सलाम या अल्लाह डिमांड बड़ी वड्डी कर छड़ी है, डिमांड बड़ी वड्डी है, या अल्लाह की करा? परवरदिगार ने फरमाया सालेह जे असीं कानून बना सकने आ ते असीं कुदरत वाले भी हैं, कुदरत भी साडी है वे, तू कानू घबराना है। मौला की करा? फरमाया डंडा ले, सोटी ले ते वो मार पहाड़ ते। या अल्लाह आदत है कि डंडा होवे ते पत्थर ते मारिए ते पत्थर टूट जांदा है, डंडा टूट जांदा है। जो डंडा पत्थर ते मारिए ते मौला कानून ए वे कि पत्थर सख्त हुंदा है, सोटी हौली हुंदी है। या अल्लाह जो सोटी डंडा पत्थर ते मारांगा ते मौला करीम डंडा टूट जाएगा। फरमाया ऐ मेरे साले पैगंबर एक साडी कुदरत है, ये आम बंदा होवे ते डंडा मारे पत्थर ते डंडा टूट जांदा है, पर ऐ साले हुक्म साडा होवे, डंडा नबी दे हत्थ विच होवे ते जदों डंडा नबी दे हत्थ विच होवे कुदरत साडी होवे, फरमान साडा होवे, फिर नबी जदों पत्थर ते डंडा मारेगा ते ऐ साले उत्थे डंडा नहीं उत्थे पत्थर टूट जाएगा। ऐ साडी कुदरत है, ऐ साडी कुदरत है। हज़रत सालेह अलैहिस्सलाम डंडा फड़िया, डंडा फड़ के जदों मारिया ना पत्थर दे उत्ते ते
ڈنڈا نہیں ٹوٹا، قانون ہے کہ ڈنڈا ٹوٹ جائے، لیکن حضرت صالح علیہ السلام نے جدو ماریا نا ڈنڈا تے ڈنڈا نہیں ٹوٹیا، پتھر ٹوٹیا تے پتھر وچوں اونٹنی پیدا ہو جاتا۔ قانون ہے کہ ڈنڈا ٹوٹنا چاہیے، قانون ہے کہ پتھر چوں اونٹنی پیدا، ایک قانون ہے، لیکن قدرت ہے جو رب چاہے اسی طرح ہی آجو ایدی مثال آجو معراج دے، یہ دی قدرت ہے نا، وہ خالق ہے، وہ مالک ہے، جنوں چاہے وکھا دے، جنوں چاہے نہ وکھاوے۔ قانون ہے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، کسی اکھ وچ اتنی طاقت نہیں کہ رب نو ویکھے، کسی اکھ دی ٹھیک وچ اتنی پاور نہیں کہ رب نو ویکھے۔ حضرت موسیٰ نے آکھیا سی نا مولا میں تینوں ویکھن آیا، یا اللہ ویکھن آیا، تیرا جلوہ تکن آیا، تیرا دیدار کرن آیا۔ پروردگار نے کی فرمایا سی لن ترانی، موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا، ایویں رب دا قانون، ایویں رب دا قانون کہ کوئی بندہ میرا دیدار نہیں کر سکدا، پر رب قدرت ہے کہ محبوب اپنے گھر لیٹیا ہوئے، نبی آرام فرما ہوئے، آسمان تو جنتی جہاز بھیج کے، فرشتہ بھیج کے نبی نو آسمانہ دے بلا کے بے پردہ اپنا جلوہ دکھا دیا۔ قدرت ہے، قانون ہے کہ کوئی نہیں دیکھ سکتا، لیکن قدرت ہے کہ جنوں چاہے۔ پھر دیکھو نا یہ دی مرضی ہے، وہ خالق کے مالک ہے، جنوں بخانا چاہے، کسی نو آندا نہیں بخانا۔ یہی گل ہے نا موسیٰ علیہ السلام نے کہا میں نہیں بخانا، خدا تسی نہیں دیکھ سکتے۔ جدو یار دی واری آئی تے فرمانے سونیا اے میں اپنے دیدار تے جلوے تیری امانت رکھے نے، سونیا آ جا تے رج رج کے دید کر جا۔ اے میرے خدا دی قدرت ہے، پروردگار دی قدرت ہے، خالق کائنات اپنی قدرت دے بارے فرماندا ہے۔ پروردگار فرماتا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ پروردگار فرماتا ہے قدرتاں میریاں نے، ہر شے دا مالک میں ہاں، ہر شے دا قادر تے قدیر میں ہاں۔ ادھر فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ لوگوں میں قادر ہاں اپنے محبوب نو راتوں رات بلا کے عرشاں دیاں سیراں کرا دینا۔ لوکی اعتراض کرتے نے عقل نہیں مانتی، عقل نہیں مانتی۔ ایدہ ترجمہ کسے نے انہی کیتا ہے کہ کی آتا ہے آندہ سی معراج کرام از محبت آدھا جڑا نہیں سی سمجھ وچ والا او سدیا طالب مطلوب گئے جبرائیل سی سال لے جا والا وہ پاسے آنکھ دینے بنا دروازیاں تو عرشان تے جان والا ایتھے عقل نکیے دخل یارو جانے جان والا یا لے جان والا۔
ذات رسول اقلاں وچ نہیں آندی ذات رسول اقلاں تو پار جتھے اقلاں ختم ہوندیاں نے نا او میں نہ ذات رسول دی بات ہے کراچی دی نگری دا تاجدار حضرت خواجہ ابو علی کلندر حضرت خواجہ عثمان مربندی رحمت اللہ علیہ 12 سال عبادت کرتے رہے 12 سالہ تو بعد پوچھا عثمان کی چاہیے مولا علی بنا دے کی بنا دے بولو بولو کی بنا دے علی نہیں بن سکتا علی نہیں بن سکتا پھر 12 سال گزر گئے پھر 12 سالہ تو بعد ہون بھائی علی بنا دے علی نہیں بن سکتا پھر 12 سال گزر گئے ہون بھائی علی بنا دے علی نہیں بن سکتا 36 سال گزر گئے عبادت کرتے ہیں 36 سالہ تو بعد پیغام آیا تو علی نہیں بن سکتا اسی تینوں علی دی بو عطا فرماوے ابو علی کیا جاندا ہے کہ جتھے علی نہیں سمجھ آندا اوتھے نبی کیویں سمجھ آ سکدا خالق نے تاں ہی شروع وچ رب نے تالا لا دتا سبحان اللہ جی وہ سوچ کے بولیا جی سوچ کے بولیا جی نبی آپ نہیں آیا میں رب بلایا اور بخاری مسلم ساری کتاباں پڑھ لو جتنے بھی حدیث پاک کا ذکر ہے نا حضور نے یہ نہیں فرمایا کہ میں آسماناں تے گیا حضور فرمایا منوں آسماناں وال لے جایا گیا منوں آسماناں وال لے جایا گیا حضور کا ایک تذکرہ ہے معراج کہ اگر معراج شریف کی حکمتاں عرض کریے نا علماء نے 64 حکمتاں لکھیاں نے 64 حکمتاں 64 وجوہات سن کہ اللہ نے حضور نو آسمان تے بلایا اور جے ویکھیے کہ حضور نو کنی واری معراج ہویا ایک واری حضور نو معراج نہیں ہوئی یاد رکھنا حضور نو ایک مرتبہ معراج نہیں ہوئی اللہ کریم نے میرے نبی نو ایک واری نہیں 2 واری 4 واری 6 واری 10 واری رب نے میرے نبی نو 34 مرتبہ معراج کروائی 34 مرتبہ جنہاں وچ ایک معراج جسمانی ہے باقی سارے روحانی معراج نے 33 مرتبہ حضور روحانیت دے انداز کے اندر اللہ دی عرشاں دا طواف کر کے آئے 34 مرتبہ حضور دا جسم پاک ہے اور دیکھو اے تے بھی یہ گل سمجھ جاؤ کوئی بندہ کسی راہ ٹردا ہوے نا جے راہ دا واقف ہوے نا رستے دا پتہ ہوے بندے نوں اونوں پوچھنا نہیں پیندا کہ میں کدھر نوں جانا تے میں کیڑے پاسے جانا تے جے بندہ ہوے نواں اونوں راہ دا پتہ نہ ہوے تے اونوں پوچھنا پیندا میں جی فلانے پاسے جانا ہے اے رستے جاواں کہ اے رستے جاواں میرے نبی نے ایک واری بھی جبریل نوں اے نہیں پوچھیا کہ جبریل جانا کیڑے راہ تو ہے کیڑے رستے تو ہے اے دا مطلب ہے میرے نبی نوں جان دے راواں دا بھی پتہ سی اون دے راواں دا بھی پتہ اگر نکتے بیان کریے تو بڑا ٹائم گزر جاتا ہے بندہ جدوں مسافر کدوں ہوندا ہے شری مسئلہ بھی آج سمجھ آ جائے گا جدوں بندہ سفر تے نکلے 92 کلومیٹر دا فاصلہ ارادہ ہوے 15 دن دا ارادہ ہوے پھر بندہ مسافر ہوندا ہے اوتھے ادھی نماز پڑھدا ہے کسے مولوی کولوں پوچھو کسے کولوں پوچھ لو کہ میرے نبی اس سفر معراج تے مسافر بنے یا نہ بنے ایک شہر تو شہر جو تے مسافر نبی تے ایک جہان تو دوجے جہان چ گئے حضور زمینہ تو آسمان ایڈا لمبا پینڈا تے ایڈا لمبا پینڈا کر کے میرے نبی مسافر نہیں ہوئے اودی کی وجہ ہے علماء مفسرین محدثین فرماندے نے کو مسافر او ہوندا جڑا اجنبی علاقے وچ جائے نویں علاقے وچ جائے اجنبی شہر وچ جائے او مسافر ہوندا ہے نبی زمین تے رہ کے بھی مسافر نہ بنے نبی آسمان سے جا کے بھی مسافر نہ بنے رب دسنا چاہندا ہے کہ لوگو اگر زمین تے بھی مصطفیٰ دا جہان ہے آسمان تے بھی مصطفیٰ دی خدائی آسمان تے بھی رب مصطفیٰ دا پیغام ہے اس واسطے میرے نبی مسافر نہ بنے ان شب معراج آئی اللہ اکبر کبیرہ سید الملائکہ جبریل میرے پروردگار نے فرمایا جبریل راما سجا دیو رستے سجا دیو اور آؤ ایک اور بات عرض کرا جس رات حضور دی ولادت پاک ہوئی اس رات اور جس رات حضور دا معراج پاک ہویا اس رات دنیا تے کسی دی موت نہیں ہوئی میں نہیں پڑھیا کہ کسی پڑھیا ہوئے تے میرے علم میں ضرور اضافہ کرے
رات حضور آسمانہ والے تشریف لے کے گئے. اس رات بھی دنیا تے مریا کوئی نہیں, دنیا تے رب نے جنوں میں دیتی ہے مصطفیٰ دا صدقہ زندگی ہی عطا فرمائی. جبریل نو حکم آیا, جبریل تیاری کرو, رستے سجاؤ, راما سجاؤ, آسمان سورج نو نواں لباس دے دیو, چاند ستارے نو نویں روشنی دے دیو. یا اللہ کیوں؟ فرمایا اس واسطے کہ اج بڑا خاص پرونا آن والا ہے, اج بڑا خاص مہمان آن والا ہے. یا اللہ او مہمان کیڑا ہے؟ فرمایا او مہمان اوے جی دی خاطر اسا ساری کائنات نو رونقاں عطا فرمائیاں نے. مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ کی فرماندے نے, آپ فرماندے نے پروردگار نے جدو جبریل نو حکم فرمایا جبریل رستے سجا دیو, راما سجا دیو, تیاری کر لو, فرشتیاں نو نواں لباس دے دیو, فرشتیاں نو نواں لباس, ستاریاں نو نویاں روشنیاں دے دیو, سورج تے چند ستارے انہاں نو نویں لباس عطا کر دیو. عرض کیتی پروردگار عالم انہاں اہتمام کیوں ہوئے, اللہ انہاں انتظار اہتمام کیوں ہوئے؟ یا اللہ کوئی بجائے پروردگار کی بجائے. مفتی احمد یار خان نعیمی گجراتی آپ دا جواب کی دے نے, آپ فرما دے نے فرشتے پوچھتے نے تے آندے نے عرش اج کیوں سجایا جا رہا ہے, عرش اج کیوں سجایا جا رہا ہے. تسی بھی کہہ لو مل کے آکھو عرش اج کیوں سجایا جا. بولو بولو بج کے بولو, نہیں نظر لگ جاتی, مل کے آکھو عرش اج کیوں سجایا جا رہا ہے, کوئی مہمان بلایا جا رہا ہے, کوئی مہمان بلایا جا رہا ہے کہ انہیں دولہا بنایا جا رہا ہے, انہیں دولہا بنایا جا رہا ہے. سید الملائکہ جناب جبریل نو حکم مل جاندہ ہے, جبریل جی رب جلیل فرمایا جنت دے اندر جاؤ, جنت دے اندر جا کے جنتی براق لے کے جاؤ, زمین تے جاؤ, میرے محبوب نو آسمانہ تے لے کے آؤ. اور توجہ کر سید الملائکہ جناب جبریل امین علیہ السلام جدو جنت دے اندر داخل ہوئے, جنت دے اندر 40,000 براق کھاندے پیندے چلتے پھردے چردے پھردے نے. ان توجہ کری جملہ سمجھانا چاہنا, میرا جملہ ضائع نہ کری. سید الملائکہ جناب جبریل اے مدارج النبوت میرے کول یہ اندر حوالہ موجود. سید الملائکہ جناب جبریل جدو جنت دے اندر داخل ہوندے نے 40,000 براق پھردے کھاندے پیندے چلدے پھردے, جناب جبریل فرماندے نے میں جیڑا براق بھی تکنا ہر براق دے متھے تے ایک اسم گرامی لکھیا ہوا ہے, ایک نام نامی اسم گرامی لکھیا ہوا ہے. سید الملائکہ فرماندے نے میں جیڑا براق لینا ہر براق دے متھے تے محمد رسول اللہ لکھیا ہوا, ہر براق دے متھے تے محمد رسول اللہ. ہن ویکھو ظاہری اسباب نو ویکھیے, جڑے لوگ کہندے نے جی نبی کی حکومت نہیں ہے, جی نبی زمین پہ بھی جو ہے نا استغفر اللہ معاذ اللہ بے اختیار ہیں. اگر نبی زمین تے نہیں, میں کہنا آسمان سے بھی ویکھو تے رب نے اپنی سلطنت دے اندر نام مصطفیٰ دا لکھیا ہوا ہے. ہر براق دے متھے تے حضور دا نام ہے. رب دسنا چاہندا ہے لوگو اے دی حکومت زمیناں تے نہیں آسماناں تے بھی اساں نو حکومت عطا فرمائی. جی آکھو ذرا سبحان سبحان سبحان. سید الملائکہ فرماتے ہیں میں پھرنا چکر لگا رہے ہیں, براق دا انتخاب کر رہے ہیں. ہن اس براق دیاں صفات تے جائیے نا, تے بڑیاں صفات علامہ کاشمی رحمۃ اللہ علیہ نے بڑیاں نقل فرمائیاں, لیکن اس پاسے جائیے تے بات طویل ہو جائے گی.
حضرت جبریل فرماندے نے میں جنت کی سیر کردیاں براق تلاش کرنا کھاندے پیندے چلدے پھردے ہسدے کھیڈدے میں ایک براق ویکھیا تے نکرے لگ کے بیٹھا تے رو رہا ہے توجہ کرنا براق بے شک جنت کے پر ہے جانور سی بے شک جنت کی سواری ہے پر ہے جانور سی انسان نالوں افضل نہیں ہو سکتا امتی نالوں افضل نہیں ہو سکتا پوری نسبت مصطفیٰ دے نال ہو گئی اس نسبت دی وجہ تو تے اعلی ہو سکتا ہے اپنی ذات وچ جانور ہے اپنی ذات وچ جانور ہے جبریل فرماندے نے او پیا روے تے میں او دے قریب ٹر گیا جا کے کہ بھئی سارے کھاندے پیندے روندے پھردے ہسدے کھیڈدے تو روئی جاننا تیرے رون دی وجہ کی ہے ہاں مسلمان توجہ کر براق بول کے آندا جبریل رواں کیوں نہ 40,000 سال گزر گئے 40,000 سال گزر گئے رب دے عرشاں تے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے جملہ لکھیا ویکھیا سی میں پوچھیا سی مولا محمد کون ہے پروردگار نے فرمایا سی کائنات دا تاجدار ایک ویلا آوے گا اینو میں آسماناں دی سیر کرواواں گا آسماناں تے بلاواں گا سید الملائکہ جبریل نے پوچھیا تو کیوں رونا ہے آندا اودوں تو لے کہ اج تک رو کے دعا کرنا مولا کیڑا ویلا ہووے میرا اج دیاں گھڑیاں ہون اللہ مینوں خدمت دا موقع مل جائے مینوں خدمت دا موقع مل جائے اکھاں وچوں چھم چھم آنسو رو کے فریاد کی کردا ہے رو کے فریاد کردیاں براق کی کہندا ہے آندا انہاں نیناں نوں اڈیک رہندی تیری تو کیڑے ویلے اونا سونیا انہاں نیناں نوں اڈیک رہندی تیری تو کیڑے ویلے اونا سونیا ساجندڑی دے سب مد چلے ساجندڑی دے سب مد چلے تو کدوں تیرا پونے سونے آج اج نہیں تے علامہ محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ آپ دی بولی بول جائیے ہر نبی دا غلام و عاشق اپنی محبت کا اظہار کرے علامہ قصوری کی فرما دینے اس براق دا ہاڑا کی نے بیان فرما دینے آپ فرما دینے بچھوڑے دے میں سر میں روز چلا بولو سارے اپنی محبت کا اظہار کرو سینے دا دل لا کے آکھو پتہ نہیں کدی زبانوں جملہ نکلے اوتھے قبولیت دا سبب بن جائے اج رات نو سویں سونا آ جائے تیرا مقدر جگا جائے مل کے کہہ لو بچھوڑے دے میں سد میں روز چلا رسول اللہ سینے دا دل لا کے پڑھ مسجد دے درو دیوار گواہ بن جان سینے دا دل لا سچا ہاتھ بلند کر کے کہے بچھوڑے دے میں صد میں روز چلا رسول اللہ بچھوڑے دے میں صد میں روز چلا
چھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ کرا بیٹھے یاد رات گلا رسول اللہ براق بول کے آدھے جبریل 40 سال ہو گئے نبی کی جدائی دے اندر 40 سال گزر گئے مصطفیٰ دے ہجر دے اندر مصطفیٰ دے بچھوڑے دے اندر میاں صاحب کی فرما دے نے ہجر تیرا جد پانی منگے سے بخون نا دے گیرا تے جی کرتے تھنو کول بٹھا کے میں درد پورا ہڑے چھیڑا جبریل بول کیا دینے برا کہتا ہے 40,000 سال ہو گئے جدو دا حضور دا نام سنے جدو دا حضور دا نام سنے محمد محمد پکیں دے گزر گئی محمد محمد پکیں دے گزر گئی لبانے پنیرے سجیں دے گزر گئی جبریل آگے براق 40 سال 40,000 سالہ تو رونے ہیں چل میرے رب نے تیرا رونا قبول کرنے آئے آج تیرے رون دا صلہ ملن دا ویلا آ گیا براق بول کے آگے کی صلہ ملے گا سید الملائکہ جبریل نے فرمایا 40,000 سال تو پیا رونا ہے جس نبی دی جدائی وچ رونا ہے چل میرے نال آج اس نبی دا میں تینوں دیدار کروا دینا یار بات سوچو جو براق ہوئے ہے تے جانور نہ پاویں جنتی ہے وہ اکھا وچ اترو بہائے او دے تے کیڈا کرم ہو جائے تے تو تے میں ہے ہی حضور دے نوکر ہاں ہے ہی کلمہ پڑھن والے سارے بولو اللہ یا رسول کاش دی محبت مل جائے نعرے تے سارے مارتے ہیں دعوے تے ساری کرتے ہیں لیکن جب رات نو رہ کے نہ تنہائی دے اندر کدے نبی تو یاد تے کروے کتنا کرم کر دیتا جو براق ہوئے تے روئے تے انہوں صلہ مل جاوے نبی دی نوکری تے خدمت واسطے اللہ قبول کر دے تینوں مینوں یہ سعادت ہی موقع کدے زندگی سے ملے کدے کلیاں بیٹھ کے نبی یاد تے کری ایسا لمحہ دسو نبیو میرے آقا امت نو لے ہون میرے آقا کدے دی امت نو بھولے تے امت دی کدے یاد نہیں سید الملائکہ جبریل نے فرمایا چل تیری رب نے رونا قبول کر لیا لے کے زمین تے آگوں براق کی ہے
حضور دا اختیار کے علامہ حضور دا اختیار سمجھ جاؤ. براق جس براق کے حضور تشریف فرماوے. علامہ کاشفی رحمۃ اللہ نے لکھا کہ براق دا جڑا منہ سی نا وہ انساناں ورگا سی. ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਕੰਨ ਸਨ ਉਹ ਹਾਥੀ ਵਰਗੇ ਸੀ. ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਜਿਸਮ ਸੀ ਉਹ ਵਰਗਾ ਸੀ. ਉਹਦੀ ਦੁਮ ਊਠ ਵਰਗੀ ਸੀ, ਊਠ ਵਰਗੀ. ਉਹਦਾ ਸੀਨਾ ਘੋੜੇ ਵਾਂਗੂ ਚੌੜਾ ਸੀ. ਕੱਦ ਦੇ ਵਿੱਚ ਖੱਚਰ ਤੋਂ ਵੱਡਾ ਤੇ ਘੋੜੇ ਤੋਂ ਛੋਟਾ. ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੋਇਆ ਕਿ ਰੱਬ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਵਾਸਤੇ ਕੋਈ ਵੱਖਰੀ ਸ਼ੈ ਤਿਆਰ ਕੀਤੀ ਸੀ. قانون نہیں اللہ اکبر کبیرہ. ہن براق کی جتھے نظر جاندی. ہن اے بھی گل سمجھو کیڑا بندہ ہے جڑا آکھے جی میں آسمان والے نظر پانا تے آسمان نظر نہیں آوندا. نبینا نہ ہوے شرط اسی انج کر کے ویکھیے تے آسمان نظر آوندا ہے. بولو بھائی نظر آتا ہے کہ نہیں؟ ہوں زمین تو آسمان دا فاصلہ ہے 500 سال. ایک بندہ 500 سال لگاتار ٹردا رہے نا جے ایدی کیلکولیشن کرنی ہے تے فارمولا دے دینا جا کے کٹ دے رہا. ایک بندہ ایک دن وچ 16 میل سفر کردا ہے. ایک دن وچ 16 میل سفر کردا ہے ایک بندہ پیدل. ایک سال وچ ہوندے نے 365 دن. 365 نو کرو 500 نال ضرب تے 500 نو کر لو 16 نال ضرب کلومیٹر نکل آون گے. زمین تو آسمان کنے کلومیٹر ہے؟ اینی کلومیٹر تیری تے میری نظر کم کرتی ہے. تیری تے میری نظر اینی کلومیٹر کم کرتی ہے. زمین تو ویکھیے تے آسمان نظر آندا ہے. جی گل ہے بھائی ٹھیک ہے. براق او وے رفتار دا عالم ہے وے. براق برق تو بنیا تے برق آندے نے بجلی دی رفتار والا. بجلی دی رفتار والا جتھے او دی پہلا قدم جاندا ہے جتھے او دی نظر جاندی ہے اوتھے او دا قدم جاندا ہے. ہن توجہ کر تیری تے میری نظر دا عالم اے ہوے زمین تے کھلو کے آسماناں دے مشاہدے کریے تے براق ہوے او دی نظر دا عالم ہے وے جتھے چھال مار کے قدم رکھدا ہے اوتھے نظر جاندی ہے. او جس براق دی کنڈ تے میرے نبی دا جسم اطہر لگا ہوے اس براق دی نظر دا عالم تے اے وے کہ جتھے قدم جائے جتھے نظر جائے اتھے قدم جاندا ہے. او جے براق نو نبی دا جسم ٹچ کر جائے او دے وچ پاور اینی ہے تے جیڑا نبی بیٹھا ہوے گا اس براق دے اوتے اس نبی دا کیا نبی دی طاقت نہیں کہ مدینے چوں بیٹھ کے اپنے غلاماں دے چہرے مشاہدے کرے. وہ نبی بھی تے دیکھ سکتا ہے. آج نبی بے اختیار ہے جی. نبی کر کچھ نہیں سکتا. نبی تو دیوار کے پیچھے نہیں دیکھ سکتا. نبی نو عقل دے ترازوਆਂ وچ نہ لیا. نبی عقل وچ نہیں ہوندا. اللہ اکبر. جبریل آئے. سید الملائکہ جبریل براق لیا حضور دے دروازے تے آ گئے. حضور آرام فرمانے. ان بات نو ختم کرنا بس ایک جملے دے اندر. حضور آرام فرمان. کدے بھی انج نہیں کہنا کہ حضور ستے نے. کیونکہ جس کشتی دا جس گڈی دا ڈرائیور سو جائے نا او گڈی کدے توڑ بس تے بیٹھ کے جاندے ہوئیے ڈرائیور جاویں سو او پھر منزل تے نہیں پہنچائے گا یا ہسپتال پہنچائے گا تے یا اگے پہنچائے گا. ایڈی گل ہے. اے امت دی کشتی دا ملا تے میرا مصطفیٰ ہے جدے قبضے وچ ساری امت دا نظام ہے. جے نبی سو جائے نبی آرام فرمان. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے حضور نے فرمایا ان عینی تنامان ولا ینام قلبی. حضور فرمایا میری اے جن سر تے اکھاں نے نا حضور فرمایا اے سوندیاں نے میرا دل سدا ہی جاگدا رہندا ہے. بلکہ میرے نبی نے بھی فرمایا لوگو جویں تہاڈیاں دو اکھاں نے نا سر دیاں اکھاں نے حضور فرمایا اللہ نے مینوں دل تے بھی دو اکھاں عطا فرمایا. اے جڑا کہ نبی ہماری طرح کا ہے.
نبی ہمارے جیسا ضمیر دی آواز ضرور ہوندی ہے لیکن مصطفیٰ نے فرمایا میرے دل دیاں بھی دو اکھاں نہیں. حضور فرمایا تسی دو اکھاں نال ویندے ہو، میں محمد چار اکھاں نال ویندا، میں چار اکھاں نال ویندا. حضور فرمانے جبریل آئے کاشانہ نبوت تے آئے. دو روایتاں ملدی ہیں، ایک روایت ہے کہ ام ہانی دے گھر سن، ایک روایت ہے کہ اپنے حجرہ پاک دے اندر سن، ایک یہ روایت ہے کہ خانے کعبے دے احاطے دے اندر تشریف فرما سن. جبریل امین آئے آگے حضور علیہ السلام کے ذرے دولت کے کھڑے ہوئے. ہن معاملہ کہ اٹھیا جی حضور علیہ السلام نو کنج جگانا ہے تے کنج لے کے جانا ہے. اگر ایتھے ٹریا تے پھر ٹائم اگا نکل جانا. ایتھوں انشاءاللہ کل دی رات حضور دے معراج شریف دی رات اور کل الحمدللہ اپنی مسجد